ہارون رشید بادشاہ دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی مشہور خاتون گزری ہے جنہیں بغداد تو لے کے مکے تک نہر زبیدہ بنا دیتی حاجیوں نو پانی پلان واسطے ایک خواب پیچھے دریائے دجلہ دی سیر پہ کر دی تھے اتھے وقت دا درویش دے مجذوب ولی حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ نا دریائے دجلہ دی ریت کٹھی کر کے نا تے اپنے پیر دے اتھے چھوٹے چھوٹے گروندے تے گھر پہ بنا دینے زبیدہ قریب تو گزری کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت جو کوٹھے پہ بنانا تے کہندی کو ویچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے ویچ دے تے کہندی حضور کنے دا ویچ دیو فرمایا کو 10 دینار دے تے جنت دا کوٹھا ویچ دے بی بی زبیدہ نے 10 دینار دیتے بابا جی نے 10 دینار پکڑ کے دریائے دجلہ سے سٹے تے ایک گھروندہ ڈھا کے تے فرماما لگے جا بی بی زبیدہ تیرا جنت اچ محل پکا ہو گیا ہے بی بی زبیدہ جو رات نو اپنے محلے چاہی تے ہارون رشید نے پوچھا بیگم اج دن کیسا گزریا آکھے اج دریائے دجلہ دی سیر کرن گئی سا تے حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ اتھے ریت دے گھر تے گھروندے پہ بنا دے سن میں پوچھا کی کر دیو فرمایا جنت جو کوٹھے پہ بنانا میں عرض کیتی کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں میں عرض کیتی کتنے دا فرمایا نے 10 دینار میں 10 دینار دیتے تے بابے نے دریا چ سٹ دیتے اصل وچ اس دریا دے کنارے تے نا 2 یتیم بچے مچھلیاں پکڑن آندے سن ایک بہن تے ایک بھائی او مچھلی پکڑ کے جدوں گھر جاندے تے ماں جدوں مچھلی دا پیٹ چاہ کر دی وچوں دینار نکل دے سن بابا اس کنارے بیٹھ کے اس کنارے والے دا رزق دا اہتمام پیا کردا سی آکھیا میرا ایک گھروندہ ڈھا کے تے بابے نے فرمایا جا جنت چ کوٹھا پکا ہو گیا بادشاہ کہنے لگا بی بی 10 دینار ضائع کر دیتے جنت دے کوٹھے کوئی انج مل دینے نوجوانوں رات نو جڑے ویلے میاں بیوی لیٹ گئے ہارون رشید خواب وچ جنت دی سیر پیا کردا نوجوانوں ویکھے کہ محل تے زبیدہ دا نام لکھے آئی اندر جاون لگا فرشتے نے دھکا ماریا آکھیا میری بیوی دا محل ہے فرشتے آکھیا نا نا ایتھے ہویا ہوندا جن خریدیا ہوندا ہے ادھی رات ویلے اکھ کھل گئی ہارون رشید دریائے دجلہ دے کنارے آیا ویکھیا بہلول دا نا گھروں تے پہ بنا دینے عرض کیتی لجپالا کی پہ کر دے ہو فرما جنت جی کوٹھے پہ بنانا عرض کیتی کو بیچ دے بھی ہو فرما گاہک ملے بیچ دینے ہو حضور کنے دا بیچ دے ہو فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے ہو ہارون نے عرض کیتی لجپالا میری بیوی نو 10 دیناراں دا بیچے ہو مینوں ہیریاں دا پیالہ بھر کے بیچ دے ہو فرمان لگے بادشاہ کیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے پتہ چلیا جنت سودے تے محمد دے نوکر کر لے دینے کملی والے دے نوکر کر لے دینے ہن میں تانوں جڑیاں فرمائشاں نے میں اپنے موضوع دے وچ رکھے فرمائشاں سنا دے بولے ہی نہیں سبحان اللہ اچھا بولو علامہ نوری صاحب کوئی نہ سوالی جن بوئیوں تو ٹالیا بھائی کوئی نہ سوالی جن بوئیوں تو ٹالیا کوئی نہ سوالی جن بوئیوں تو ٹالیا اسی جدوں ڈگے سانوں اسے نے سنبھالیا اسی جدوں ڈگے سانوں اسے اسا میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے نے سی حج کرن گئے تے مائی وڈیری نہ ساڑے نال پاکستان دی ٹوڑ کے پینڈو جی مائی او جدوں مائی کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے تے اے اس طرح کر کے نا استلام کر کے آخر ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے نا تے پینڈو جی مائی تے کرے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے استلام کر کے آخر ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے اسا کعبے دے بیڑ چ کھلار کے مانو پچھے اما اینی دورو اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے بیڑ چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں کہ نہ بخشے تے کی کریں گی تے مائی رو پئی تے رو کے تے کعبے بل ویکھ کے کہنے لگی میں کی کر لینا میں تے اونجی رب نو پئی آکھنی اے تھائی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے
تے میں مدینے ٹر جانا ہی اتھے تے وعدہ کیتا ہی نا آئی تیرے بوہے تے گئے تے میں کوئی پھر دور ہاں جڑے آئی تیرے بوہے تے گئے ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہو کولو بے مرشد نال تے میں کدے بولیا ہی نہیں نا مرشد والا بولے سبحان اللہ ایک دیر ٹولیاں دا نام لواتے ماشاءاللہ لاہور تے کاموں کی مرید کے پتہ نہیں کتھو کتھو میں سارے نوجوان دیکھ رہے روزانہ میں سننے والے انہاں میں علامہ دینا کہ آسی صاحب ساڑھے محلیاں چاہوں دیو تے نہیں سبحان اللہ کروان دیو تے ٹپی والے توڑے کو بول رہے کہ توڑی بھی عزت دا معاملہ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ فرشتے جھک جھک پورا سال ایک دوسرے نو کہیں آؤ گلی ہے جتھے نبی دا میلاد ہوندہ تے سنی سبحان اللہ کہہ کے جاندے عارفان دو سلطان کی ٹم مٹھا جا ترجمہ فرمایا آپ ہی رجا فرما دینے نا رب عرش مولا ہوتے نا رب خانے کعبے نا رب علم کتابی لبیا نا رب وچ محراب او گنگا تیرتھ امول نہ ملیا مارے پینڈے بے حساب او جددہ مرشد ملیا باہو میرے چھٹ گئے اللہ عذاب آمین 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 سرطان سرطان شاباش فقتلوه زندہ باد شاباش یہ بچے والے ویکھنا لمحہ سمیں نو گلی یاد آ شجی 1956 عیسوی دی تاریخ ہے تحریک ختم نبوت راول پنڈی دا بازار تے اے نکے نکے بچے نا تاجداری ختم نبوت دے نعرے نوجوان 1956 عیسوی دے اندر راول پنڈی دے بازار تے لگا رہے محمد خاندہ گورنر جنرل سی پاکستان دا اس ویلے تو انہیں حکم دیتا کہ اس جلوس تے گولی چلا دے گولی چل گئی لوگ شہید ہو رہے ڈگ رہے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہوئے نا انہاں کے 10 سال دا چھوٹا جا سنیاں دا بچہ بھی سی گرفتار کر کے جدو تھانے لے کے گئے تے تھانے دار وہ بچے نو کہندا مرغا بن جا بچہ مرغا بن گئے کن پکڑ لے تے تھانے دار کہندا بچہ تینوں میں کنیاں جتیاں مارا تے بچہ کن پکڑے تھانے دار نو کہندا اونیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے اونیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے سچی دسا جب تک آ بچیاں دا ساڑیاں دا اے جوش تے جذبہ تے میری ملت دے نوجوان دا زندہ ہے نا کون ہے جڑا میرے نبی دی گستاخی کر کے تے وکھا ہوئے رب کعبہ دی قسم ہے غازی لمدین تے ملک ممتاز قادری سانو آئی تے سمجھ آیا ہے او میرے نبی دے غلاموں انہاں گستاخانوں تسخیر آجے جیسی نبی پیچھے مار سکنے ہیں تے مار بھی سکنے ہیں ساڑی تے ماں جمدیں کان چازان سنا دیں دی وہ پتہ کیوں سنا دیئے ساڑی امی کان چازان جمدیں اس بات سے سنا دیئے کہ پتر دے ناکنہ وچ محمد عربی دا نا چلا جائے انہوں پتہ لگے میں آیا بھی محمد نا تے وہاں تے میں جانا بھی محمد نا تے آئی تے ماما سمجھا دیں گا ازان سنا کے کانچ گرامی قدر حضرات او جڑا نبی کو لبے جائے انہوں رب بھی ملد ہے کی ملد ہے اعتماد کے جا کے انشاءاللہ عرض کرنا نا اے نوجوان اتنے بیٹھے دونوں نے منو آکھے جی آگا ضرور سنایا جائے میں سنائی دے وہاں اچھا بولو یہ تو خدا کی بھی ملد ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام رات نو بنی اسرائیل قوم نو لے کے نکلے نا جدو
پیچھے فرعون دا لشکر اگے دریائے کلزم علامہ صفدر رضا نوری صاحب پیچھے فرعون دا لشکر قوم نے جدو اگے دریا دے پیچھے لشکر فرعون دا ویکھیا تے حضرت موسیٰ وال قوم ویکھ کے کہنے لگے انا لمدرکون اج تے پھڑے گئے اج تے بھائی سادہ پنجابی دا ترجمہ انا لمدرکون کہنے لگے اج تے پھڑے گئے حضرت موسیٰ نے اپنی قوم وال چہرہ انور کیتا ایک خطاب کیتا کی خطاب کیتا پڑھیے قرآن اچھا بولو جنہوں قرآن تے صاحب قرآن نال پیار ہے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے فرمایا قال کلا انما یا ربی سیہدی اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرے غلاموں گھبرایا جنا انما یا ربی میرا رب میرے نالے لکھاں بنی اسرائیلیاں جو کھلو گئے اللہ دے نبی موسیٰ نے فرمایا میرا رب میرے نالے تسی کیوں گھبران دے ہو میرا رب میرے نالے جدو ہجرتی رات آئی صدیق نے نبی نو گودی چ لٹایا ہے ادھر ابو جہل اپنا لشکر لے آیا کہ صدیق دی آقا دے ہتھ رویا گئے عرض کی دی کملی والی اج تے پھڑے گئے اج تے پھڑے گئے میرے نبی اٹھ کے فرمایا صدیق گھبرائی نہ فرمایا لا تحزن ان اللہ معنا فرمایا اللہ ساڈے نال اللہ ساڈے نال بنی اسرائیل نے آکھیا پھڑے گئے کہ نبی نے آکھیا اللہ میرے نال جدوں صدیق نے آکھیا پھڑے گئے میرے آقا نے اے نہیں فرمایا اللہ میرے نال فرمایا ان اللہ معنا اللہ ساڈے نال میرے نبی نے دسیا جیڑا میرے نال رب او دئی نال جیڑا آئی در مصطفیٰ فیصلہ بات ہے کہ بہت بڑے خطیب گزرے ان تاریخ حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ آپ فرمان دے ہوتے سن تقریر چکے میں ایک دن نہ ٹرین تے سفر کر رہا تھا ٹکٹ لینا بھول گیا ٹرین چڑی نہ تے آپ فرمان دے نے چیک کر جدو ٹکٹ چیک کرنے واسطے آ رہا نہ تے میں نے خیال آیا اوہو میں تے ٹکٹ لینا بھول گیا آپ فرما دے نے میں نے خیال آیا یا تے میں نے ٹرین تو اتار دے گا یا 11 جو نہ جرمانہ کرے گا تو یا میں نے گرفتار کرا دے گا فرما دے نے گھبراہٹ وچ نہ میں ٹرین دے ڈبے چ اس طرح کر کے جھاتی ماری کوئی واقع بندہ ہی مل جائے فرما دے نے میں دیکھا کہ او اگلی سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر میرے سائیں تاجدار چورا شریف دے دادا جان حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف رحمت اللہ تعالی علیہ او جدو آیا نا چیک کری تے آ کے کہندا مولوی جی ٹکٹ تے آ فرماندے نے میں انہاں نال میں بھائی اپنے اپنے مرشد کا تصور کرو آنکھ بند کر کے ایک باری سارے بولو بلا میں انہاں نال میں اپنے اپنے مرشد کا تصور میں انہاں نال او چکر جا کے بابا جی نے کہندا بابا جی ٹکٹ آپ دے نال آپ دا خادم بیٹھا سی یعنی بندے آپ دوست ہیں جدوں نے ٹکٹ منگی تے آپ نے 3 ٹکٹ چیک کرائے چیک کر جدو ٹکٹ چیک کر کے ٹر گیا تے پھر افتخار الحسن شاہ زیدی فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں کہا حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے ہس کے فرماتے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندا کموں کی والے کیسا منظر آوے گا جدو قیامت والے دن اساں گناہگار جنت والے ٹرنا فرشتیاں نے پوچھنا تسی کدھر آ رہے ہو حضرت صدیق اکبر والی اشارہ کر کے کہنا ہے اسی انہاں نال فرشتیاں پوچھنا انہاں نو کیوں لے کے آ رہے ہو تے صدیق اکبر نبی والی اشارہ کر کے کہنا میں انہاں نال نبی نے غار وچ فرمایا سی ان اللہ معنا تو میرے نال تے جڑا میرے نال اللہ او دئی ترجمہ کرواواں تواڈے شہر دا زینت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا محمد اکرم رضوی رحمۃ اللہ علیہ شعر پڑھ دے ہوں گے سن پڑھا بھائی ہن تے بولو سبحان اللہ
اپنا اچھاڑا میں ساری تمہید سنائی نا انہوں ایک جملے چاہ آپ پڑھ دے ہوں دے سن اوکی آپ فرمان دے ہوں دے سن کر ذکر مدینے والے دا کہ دے بیچ بھلائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ہاتھ جو کہ میرے نال ایک باری سارے بولو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے یہ محمد سے پتا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ حیدری یا رسول اللہ ہون بولو سبحان اللہ گرامی قادر پتہ چلے آئے وہ دروازہ جتو خدا بھی ملدا خدا دا قرب ملدا ان اللہ معانا جڑا نبی دے کول ہو جاوے نبی کول آ جاوے انہوں رب دا قرب مل جاوے ایدھے تے وضاحت میں وقت درکارے ہن میرا نبی جنت بھی دے عربی آیا میرے نبی کول تے کہنے لگا کچھ دیو کچھ دیو صحابہ فرماتے ہیں نبی کریم خورے کیڑی موج چسا نبی پاک فرماتے ہیں مانگ جو مانگنا ہے کہنے لگا میں لگا جے مانگنا فرمایا مانگنا اکھے مانگن لگا فرمایا مانگنا اکھے مانگن لگا فرمایا مانگنا صحابہ فرماتے ہیں سانو خیال آیا تھوڑا بھی مانگیا تے جنت مانگے گئے بھائی بڑیاں بارگاہ چوں بڑیاں شیواں مانگی دیاں نے نا صحابہ فرماتے ہیں اسا خیال کیتا ہوں نبی پاک نے انہوں فری ہینڈ دے دیتا ہے جو مرضی مانگ اے جنت مانگے گا تے وہ کہنے لگا جی منوں ایک اونٹ دے دیو کی دے دیو اونٹ دے دیو میرے نبی حضرت مولا علی نے فرمایا اونٹ دے دیو وہ اونٹ لے کے ٹریا تے نبی پاک فرماتے ہیں جا اے موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا موسیٰ دی مائی جنہ میں نہیں مانگیا صحابہ انہوں کو دے والو ہٹ کے نبی پاک والو ویکھن لگ پہ تے عرض کیتی یا رسول اللہ موسیٰ دی مائی والی کیڑی گل ہے ذرا اے بھی سناؤ حضور نے فرمایا آؤ میں تو ہنو کہانی سناواں میں بھی سناواں اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام ہجرت کر کے جا رہے رستے چکر دریا آیا تے اللہ کریم نے فرمایا سے دریا دے وچ حضرت یوسف دی قبر ہے قبر کھودو یوسف نو باہر نکالو نال لے کے جاؤ اوتھے جا کے مصر وچ مزار بناؤ اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی قبر دسو یا اللہ کتے اللہ فرما تو ہاڈے لشکر وچ ایک مائی ہے او مائی نو پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی کولو پوچھو حضرت موسیٰ کلیم نے فرمایا بھائی میرے لشکر وچ کو مائی ہے اونوں پتہ یوسف دی قبر کتے ہوئے مائی نہ لاٹھی ٹیک دی آگئی کہ آگے آکے کہہ دیئے جی منوں پتہ یوسف دی قبر کتے ہوئے آپ نے فرمایا ماں جی دسو نا اللہ نے فرمایا یوسف علیہ السلام دی میت مبارکہ نو اساں نال لے کے جانا ہے دسو کتے ہوئے تے مائی موسیٰ دے چہرے پر ویکھ کے کہنے لگی ایویں دس دیواں فرمایا مائی جی پر کیویں دس تے مائی کہنے لگی میں نہ سودا کرو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے
یا اللہ جڑا اچھا بولے امی نو امی جی کہے کرے ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہیں دے نہیں نا ہون تے جیاں نو جی کہیں دے او بولے جڑا امی نو بھی جی کہندہ ہے جڑا ابو نو جی کہہ کے بلندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ یا اللہ 5 ویلے تا نمازی ہو جاوے جڑا اچھا بولے سبحان اللہ او دے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جان جڑا اچھا بولے سبحان اللہ سٹیج والے نے تو میں کہنا ہی نہیں نا بندے چودھری بٹھا چھڑ دینے ڈر بھی لگتا ہے حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ مرید آکے پوچھتا بابا جی یہ لوگ نام نہ چودھری لکھتے ہیں چودھری دا مطلب کی ہوندر کنوں کہتے ہیں فرما پتر چودھری 2 ہوندے ہیں حضور کیڑے فرما جے تو کل مربی ہونا چودھری ہوندے ہیں مال ڈنگر وال ہوئے وہ چودھری ہوندے ہیں اتر بینک بیلنس ٹھیک ہوئے گڈی شڈی نوکر چاکر ہو ڈیرے داری ہوئے انہوں چودھری کہتے ہیں حضور دوسرا چودھری کیڑا ہوندے ہیں فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے محمد دا کمی بن کے مر جائے قبر چوی چودھر جوندی روے جڑا سرکار دا کمی بن کے بیٹھا او بولے سبحان اللہ مائی کہنے لگی میں ہمیں دس دیں فرمایا کی مائی کہنے لگی سودا کرو فرمایا جی کہنے لگی یا نبی اللہ پھر سودا ہے کہ قیامت رو جنت جتھے تو ہاڑا محال ہوئے نالی میرا بھی کوارٹر ہوئے حضرت موسیٰ کلیم فرمان لگے مائی جی گل جنت تک ٹھیک ہے پر میں نبیاں والے مقام تے ہونا ہے تو سا امتیاں والے مقام تے تو تسی ہون میری ریس تے نہ کرو گل جنت تک رکھو مائی نو پتہ سی نبی دا بوا ہے تے بڑیاں بارگاہ مچ بڑیاں شیما مگیریا مائی کہنے لگی نا نبی اللہ میں جنت بھی لینی ہے جنت تو آڈا ساتھ بھی لینا ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی دی اللہ مائی تے من دی نہیں عرض کی دی اللہ مائی جنت بھی مانگ دی ہے جنت میرا ساتھ بھی مانگ دی ہے اللہ نے فرمایا موسیٰ تو ہاں کر جنت اسائی دینی کر سوڑیا چاچا شریف جی میرا دل کر دا ہاں والی گل بھی سنا دے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جب مصر دے بادشاہ بنے تے سواری تے بیٹھ کے جنگل چ گزرے جبریل آ کے مہار پکڑ کے آنکھیں عرض کی تھی اردا کہندا کہ ذرا سواری تو نیچے آؤ نا آپ نیچے آئے عرض کی تھی اللہ فرماندا او ککھاں دی کلی وچ جاؤ آپ کلی چ گئے تے ویکھے کہ مائی وڈیری بیٹھی تے چرخا پہ کرتے تے مائی دے منہ وچ دند بھی کوئی نہیں پر مائی ہر چرخے دے گیڑے تے پتہ کی آکھے یوسف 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 اللہ دے نبی حضرت موسیٰ نے عرض کی دی اللہ حکم ہوئے اللہ فرمایا مائی نو نالا کے جاؤ تے دن شادی کرو عرض کی دی اللہ مائی کون ہے اللہ فرمایا زلیخا ہے موسیٰ حضرت یوسف رو پہ تے رو کے عرض کی دی کہا دے او دور سی کہ اے نوجوان لڑکی سی تے مصر دی ملکہ سی دھرتی تے اے دے ورگی حسین عورت کوئی نہیں تے میرے جا حسین مرد کوئی نہیں اے میں نو کمرے چ لے گی 7ویں کمرے چ 7 تالے لگا کے 7ویں کوٹھڑی چ جا کے نے دوپٹہ اتار کے تے میں نو آکھیا سی قالت ہائی طلاق وے یوسف جلدی کر تیری عزت دی قسم ہے میں تے اودوں آکھیا سی قال معاذ اللہ اللہ دی پناہ تے جدو جوان سی دولتاں والی حسن والی میں تے اودوں اے دے ول نہیں ویکھیا ہن تے مائی وڈیری منہ چ دند بھی کوئی نہیں ککھاں دی کلی چ چرخے پہ کٹ دی ہن کی ویکھاں اودوں آواز آئی یوسف تو ہاں تے کر جوانی اساں ہی دینی ہے یوسف نے ہاں کی تھی زلیخا جوان ہوگی شادی بھی ہوگی تے بچے بھی ہوگے پتہ لگیا یہ تے او دے یاراں دی ہاں تے مک دی ہے نا گل تے او دے ماہی دے او دے محبوباں دی ہاں تے مک دی اللہ فرمایا موسیٰ تو ہاں تے کر موسیٰ نے ہاں کی تھی مائی نہ وعدہ ہو گیا جنت جتھے میرا محل نالی تو آڈا بھی کوارٹر ہوئے گا مائی جی لو بھائی مائی دے نال حضرت موسیٰ دی ایگریمنٹ جدو ہو گیا نا کہ مائی نے حضرت یوسف دی قبر دا قصہ دسیا میں نے سچی دسیو کاموں کی والے ہو او یار رابطہ موسیٰ کلیم جنت دے سکتا ہے اے حسین دا نانا مصطفیٰ کریم جنت نہیں دے سکتا لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے یارو چاہ بولو سبحان اللہ اجھے میں شروع ہویا کئیاں دا رنگ اڑ گیا لگ دا سی سا فجر پڑھا کے جان نہیں میں جلدی جان چھڑ دے مانگا بندے پھر بھی متھے لگنا ہوتا چلیے بھائی ہاتھ چکنے سے گل دی نشانی ہوتی ہے کہ میں زندہ بھی یہاں تے جاگ دا
میں ہاتھ اس واسطے نہیں کھڑے کروانا کہ تہاڈا ہاتھ کھڑا کرنے چ میرا کوئی فائدہ ممبر رسول تے بیٹھا میرا کوئی فائدہ نہیں، مگر ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جانگیاں ہاتھ بولن گے۔ تے میرا جی کردا جدوں اللہ ہاتھ نو پوچھے قیامت نو میرے تے تہاڈے بندہ کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، جدوں کملی والے دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہہ رہا تھا۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا تینوں قوت آیا ہے، تینوں قوت آیا ہے، بخشی مولا سب خلقت بخشاویں آئے ہندے زور سوال نہ موڑے کہ نبی کریم کہاں ہے۔ نوجوانوں ساڑھے بوئے مانگتا ہے آج ایسی خالی نہیں جان دے دے، دو جہاں ہی مانگتے بن کے کھڑے ہون، رب کعبہ دی قسم قیامت دینے ہوئے گا، سارے نبی بھی جدو نفسی نفسی پکار دے ہونگے، سارے نبی اپنی امت لے کے سبے نبی در مصطفیٰ دے مانگتے بن جانگے۔ اللہ حضرت فرما دینے انبیاء ڈھونڈتے پھرتے ہیں وسیلہ تیرا، میں مقدی مکہ دیوان کی کو جملے جی معاشر دے مدان تم بنکر عرض کر دیوان۔ علامہ جلالی صاحب سارے نبی نفسی نفسی کہندے ہونگے، میرا نبی امتی امتی کہندے ہوئے گا، نالے میں جملہ عرض کر دیوان قیامت میدان ہوئے گا، گناہ دیا پڑھا سو سارے چکیاں ہونگیاں، سارے نو اپنی اپنی پئی ہوئے گی، سارے نو اپنی اپنی پئی ہوئے گی، محمد نو سارے دی پئی ہوئے گی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، ختم تک نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت کی فضا تو ہے نا، گلی گلی میں صدا تو ہے نا، حسین کے در سے کھاک لینا، اس میں بھی شفا تو ہے نا، نعرہ فرمائشاں دا سلسلہ شروع ہو گیا، پرچیاں نال جے بھر گئی میری بھائی، آپ بھی سنا دیو، آپ بھی سنا دیو، یہ سارا کچھ جی جی سارا کچھ میں ہی سنایا بھائی، نیٹ بھریا پڑیا ہزارہ موضوعات نال، میں عادت کریمہ دے جوڑن دا صدقہ جڑا موضوع شروع کر لواں انہوں شروع تو آخر تک پہنچا کے آنا، یہی عادت ہے میری، مگر میں چونکہ فرمائشاں بھی پوریاں کرنی ہیں، میرا جلے ہوں جلدی جلدی میں بات نہ ہولے ہولے سمیٹ دا بھی جاواں، کریے شروع۔ حضرت قتادہ دی اکھ وچ لگ گیا تیر، بڑی معروف حدیث ہے، میرے الفاظ سے سنو، اکھ چ تیر لگ گیا تے اکھ نکل گئی، اکھ رکھی ہاتھ ہوتے تے آگے در مصطفیٰ تے عرض کی تھی میری اکھ نکل گئی ہے تے مینوں اکھ دیو، مینوں اکھ دیو، بھائی اکھ تے اللہ دے دے نا، پر وہ آگے در مصطفیٰ تے کیوں آج لوگ کہتے ہیں نبیاں ولیاں تو منگیاں شرک ہو جاندہ ہے، اسی تے لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جانے انہوں نے کعبہ گھر دے سامنے لگدا سی، پر وہ کعبے والے نہیں نہ گئے، وہ کعبے والے دے محبوب کو لاگے کہ جنہوں نے تو نہ دے میں انہوں نے تیرا رب بھی کدو دینا ہے۔ انج کر کے اکھ پکڑ کے نہ تے میرے نبی فرما دے میں سودا نہیں کردا، جی یا رسول اللہ، فرمایا اکھ لینیاں کہ جنت لینیاں، کولان دے والی نے دسیا کوئی اے نہ کہے نبی ارے اکھ دے دینے، فرمایا میں اکھ بھی دے لینا، میں جنت بھی دے لینا، صحابی نے فرمایا دس اکھ لینیاں کہ جنت لینیاں، ہاتھ جوڑ کے عرض کی دی کملی والے آؤ، میں دی اکھ لینے آیا، جنت دی گلے پئی ٹور لئی جائے، کریم دا جڑا منہ کڑیاں پوریاں کر دیندا ہے، انہو لقول رسول کریم، عرض کی دی کملی والے تیرے کریم رب نے تینوں کریم بنایا ہے، ان سونیا جنت دی گل تے پئی ٹور لئی جائے، سودا انج کر لینے ہو، اکھ میری مرضی نال دے دے، جنت اپنی مرضی نال دے، کہ اکھ پکڑ کے میرے نبی مقام تے رکھ کے نا، لو جی اپریشن ہو گیا اکھ دا،
ایک بڑا اچھا آئی سپیشلسٹ ہوئے تھے مائیاں بابے کے دوسرے نو کہتے ہیں او دے کلو آپریشن اکھ دا کراؤ بڑی چنگی اکھ بنا دے تے جد آپریشن ہی کملی والا کر دے بھائی اکھ بھی دیتی تے جنت بھی دیتی میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے حضرت داعیہ قلبی ملے بڑی فرمائش میں آئی حضرت داعیہ قلبی والا واقعہ سنا جی بیٹے اچھا جی اچھا جی 15 منٹ ہو گئے ٹھیک ہے یہ کریں جلدی کریے بسم اللہ اچھا جی سبحان اللہ جی تو میں نے پہلے 200 خدا دے گا 10 منٹ والی پڑھی میں نال اندر میں نے پہلے دس دیتے نا بھائی حضرت داعیہ قلبی والا واقعہ سن لو تو بس بھائی اجازت کہہ رہے کوئی انتظامیہ والو وقت انہوں تھوڑا ملے ذرا تو میں بس مختصر کر کے جی کون ہے والی صلی اللہ علیہ وسلم گزرتے تھے کچھ سونا جنو جوان میرے نبی نو ملا ایڈا سونا کے علاوہ بدر الدین عنی فرماتے نے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج النبوۃ فرماتے ہیں اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں کہ کد گزرے تے ویکھ او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا رات نو میرے کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیات قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لئی بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے رات نو دعا کی تھی تو داعیہ قلبی رون دے میرے نبی دے کلمہ چاہ گئے عرض کی تھی سونیا میں 700 افراد دے قبیلے دا سردارا او پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ نے کتنے تیرے رب نے میں معافی نہیں کرا میرے آقا فرما تو میرا کلمہ پڑھ جڑا میرے نال ہو جائے نا میرا رب نال ایگریمنٹ رب انہوں کچھ نہیں کہہ رہا انہیں کلمہ پڑھیا تو رو پہ حضور نے فرما ہون کیوں رونا عرض کی تھی یا سید العالمین عجب ایک گناہ یاد تیرے اللہ نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرما تو او بھی سنا عرض کی تھی میں جڑے قبیلے دا سردارہ سی پتر پالنے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دیتے کہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی کئی ظالم لوگ ایسے ہیں نا وہ تو سامنے کہنا میاں والدہ نوجوان جنہیں دو 7 مہینے دی بیٹی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا کہ پتر کیوں نہیں ہویا کئی ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہومن تے کہتے ہیں بڑا افسوس ہویا تو اٹھ گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے نال اللہ فرمادا یہب لی من یشاء اناثهم ویہب لی من یشاء الذکور اللہ فرمادا میں جنوں چاہا بیٹیاں دیواں تے جنوں چاہا بیٹے دیواں اللہ نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا اللہ فرمادا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرمادا قیامت نے بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوے گا اس کی میں 70 بچیاں دفن کر کے میرے نبی زارو کی تار رو پہ جبریل آ کے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے انہوں کہہ دیو پچھلے آندھی معافی ہے آئندہ نہ کری داہیہ پھر رو رہے میرے آقا فرما ہون کیوں رو عرض کی تھی سونا جب ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سونا عرض کی تھی سید العالمین صلی اللہ علیہ وسلم میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ہندوستان دے ملک کئی سال تجارت واسطے جا رہا تے بیوی نو کہہ کے دیا جب پتر ہویا تے پالویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی سی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھے تو کون ہے دھیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے علامہ صاحب بڑے مانو دے عید دن گزرے کدے غور کر کے دیکھا جی چھوٹیاں بھی ہومن تے ویراں تو کپڑے نہیں مانگ دیاں جُتی نہیں مانگ دیاں ابو کولو مانگ دیاں کیونکہ دھیاں دا مان باپ ہوندے دھیاں دا مان باپ ہوندے نے پیو جوندے ہون تے انج لگدا جی میں سارے بازار دے کھڈونے میرے نے میں جدے تے ہاتھ رکھنا ابو نے لے دینا دعا کریا کرو کوئی یتیم نہ ہوے تے کسی دے سر تو باپ دا سایہ نہ جاوے یار آج بھی کو بھائی اپنی بہن چھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے اندر خبردار میری دھینوں کو چھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھا دیا دا پیو آجا جیوں دا اس
ویلے تیاں دے مان پیواں دی ذات تے بد جاندے او بیٹی نو اپنے باپ تے خورے کنا کو مان سی جن نے ابو اجے دیکھیا بھی نہیں ان خیال تے آؤندے ہون گے نا ابو نے اتنے سالاں دے بعد انہاں تے میرے لئے کھلونے لے کے آون گے ابو میرے واسطے کپڑے تے جوڑے تے جتیاں لے کے آون گے بیٹی جنے باپ ویکھیا ہی نہیں دائی عقل بھی پوچھے تو کون ہے تے بچی بڑے مان نال کہن لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں میں اپنے بابا دی بیٹی ہاں میں اس گھر دے مالک دی بیٹی ہاں عرض کی سونیا میرے لبوں چ نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں عرض کی کملی والا میں لایا کیا بچی نے میری لتاں نو جب اور لے آ رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں ماردی رہی ہوں عرض کی کملی والے بچی نو تھکیا ہو رہا اپنی بیوی نو پوچھے کون ہے اودی ماں نے ہاتھ جوڑ لے کہ رو کے کہن لگی دایا مری نا میری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے ناول مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لاؤ لاؤ پھر خیال آیا لوگاں یکھنا ہے ساڑیاں زبن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یکھے نو تیار کر دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ بنایا تھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا کہ دی ماں مر جائے گی بڑے چاوان البال دی رہی آؤ عرض کی تھی سونیا بیوی نو تھکا ماں رہے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جاؤ رہے آؤ وہ بیٹی راج میرا موچ مدی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دیئے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں ماردی رہی ہوں جدوں لوکاں دے باپ اپنے پتراں نال پیار کردے رہے نے میں تینوں بڑا یاد کردی رہی ہوں کہن لگی بابا میں بچیاں نوں کہندی سا بابا ہون گے میں نان کے جاواں گی میرے بابا کھلونے لے کے ہون گے کہن لگی بابا آگے ہیں آجا نان کے چلنے آجا مینو کھلونے لے دے بابا جوڑے لے کے نہیں آیا مینو جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھوکے بٹھا کے دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دو پٹے ناول میرا پسینہ صاف کر دی ہے مینو پانی پیلن دی ہے نالے کہندی بابا سمیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولادہ والے آج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے آج بھی دھیاں پیوماں بھی راواں اڑیک دیاں نے آج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے دائی آج بھی دھیاں دوڑ کے پیوان جپے مار لیندیاں نے آج کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر دی تھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہن لگی بابا مرینا میں تیریاں راواں ویکھدی رہی ہوں بے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بے بابا مرینا میں جوڑے بھی نہیں وگدی بابا مرینا میں کھلونے نہیں وگدی بابا مرینا کی کو جوڑے تو زندگی گزار دیوانگی عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کر دی رہی عرض کی تھی کلی والے میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا احرام ختم ہو گیا آئی آج بھی رات نو لیٹنا نہ چو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں نے عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے
کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹی مار جاؤ کر جاندی باہر دس جاؤ میرا قصور کی عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رونے آسمان والے ویکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نہیں عرض کی جی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار سی داڑھی مبارک اندر ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آقا دایا آؤ چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمد یوں بھی کہیں کر دی ٹر گئی